ایتھے روک کے نا میں اپنی ماں بہن نو پیغام دے مانگا ماں جی اپنے خامن دے نال کردار چنگا بنانا ماں جی اپنے خامن دے نال کردار چنگا بنانا کردار تیرا چنگا ہوئے گا تی میرے پیغمبر نے فرمایا گئے جس عورت کا کردار چنگا ہوئے گا جس عورت اپنے خامن دی فرما برداری کرتی ہوئے گی او عورت قیامت والے دن جنت دی حقدار ہوئے گی ماں جی اپنے خامن دی فرما برداری کرنا اپنے خامن دے نال شکوے نہ کر اپنے خامن دیاں غیبتاں نہ کر اپنے خامن دیاں گھر دے اندر سہیلیاں بلا کر کے اپنے خامن دیاں چگلیاں نہ کر گھر دے اندر سہیلیاں نو بلا کر کے اپنے خامن دیاں غیبتاں نہ کرنا غیبتاں کریں گی میرے پیغمبر نے فرمایا تکفرون العشیرہ اکثر عورتاں جہنم اندر جان گیاں ان دی وجہ گیا ایک طرف دیا نا فرمان گون گیا دوجہ میرا اپنے خامن دیا نا فرمان گون گیا ماں جی اپنے خامن دیا غیبتاں نہیں کرنیاں تیرے فیصلہ باپ دا واقعہ ہے ایک مائیں ہمیشہ اپنے خامن دیاں غیبتاں کر دیئے کدی ہمسائیاں عورتاں نو بلا کے اپنے خامن دیاں چگلیاں کری جا رہی ہے اپنے خامن دیاں غیبتاں کری جا رہی ہے اپنے خامن دے شکوے شکایت کری جا رہی ہے آخر کار خامن تنگ ہو گیا اینج کردہ ہے کر کے تے خود کشی کر گیا ماں جی یہ تیرا خامن خود کشیاں کر جائے گا ماں جی یہ تیرا خامن ہے خود کشی کر کے تی مار جائے گا مت سمجھی کہ تو جنت اندر ڈور جائے گی مت سمجھی تو نبی پاک دی شفاعت دے حقدار بن جائیں گی مت سمجھی کہ جو تو نبی پاک نے ہاتھ مبارک بھی جو سے کوثر پی لے گی نہیں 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 ماں جی اپنا کردار چنگا بنانا اپنا اخلاق چنگا بنانا انج دا کردار بنانا انج دا اخلاق بنانا جنج میرے پیغمبر علیہ السلام نے فرمایا گئے میرے صحابیوں اپنا اخلاق چنگا بنا لو اپنا کردار چنگا بنا لو اے زبان ہوئے گی جیڑی توانو جنت اندر بھی لے کر کے جائے گی اے زبان ہوئے گی جیڑی توانو جہنم اندر بھی لے کر کے جائے گی اس واسطے میرے صحابیوں اپنی زبان چنگی بڑھاؤنا اپنا کردار چنگا بڑھاؤنا اپنا اخلاق چنگا بڑھاؤنا